اذا السماء انشقت وآذنت لربها وحقت۔ سورہ انشقاق مکی صورت ہے، 5 ایدیاں آیات نے۔ ان آیات دے اندر انسان دی حقیقت اور آخرت دے حالات اللہ نے بیان فرمائے۔ ہوں تے بار بار سن کے میرا خیال ہے یہ بات دل و دماغ دے اندر اس قدر پختہ ہو گئی ہوئے گی کہ ستیاں پہ بھی کوئی سانو سوال کرے نا کہ مکی صورتاں دے اندر کی بیان ہویا تے میرا خیال ہے جواب غلط نہیں ملے گا کہ توحید بیان ہوئی ہے، رسالت بیان ہوئی ہے اور قیامت دے حالات بیان ہوئے۔ اصل دے اندر جیڑی بیماری جنی زیادہ ہوئے او دا علاج بھی پھر اتنا زیادہ ہی کیتا جاندہ ہے۔ یہ بیماری بہت زیادہ ہے۔ کافر تے آخرت دے منکر ہے ہی نہیں، غیر مسلم تے آخرت دے منکر ہے ہی نہیں، لیکن یہ بیماری اینی زیادہ ہے کہ بے شمار مسلمانہ دے اندر بھی یہ آ چکی ہے۔ انہوں نے بھی کچھ 4 کتاباں سائنس دیاں پڑھ کے نا تے اپنی عقل کو کام لینا شروع کر دیتا ہے تے عذاب قبر دا انکار کرنا شروع کر دیتا ہے۔ کدی عذاب قبر دا انکار کردے نے، کدی جہنم دا انکار کردے نے، کدی جنت دا انکار کردے نے، کدی کسے شے دا انکار، کدی کسے شے دا انکار، اور یہ سارے انکار اکٹھے کر لے جان تے انہاں دا مڈ یہی ہے کہ اصل دے اندر حدیث دا انکار۔ جڑے لوگ فتنہ انکار حدیث دے اندر مبتلا ہو جاندے نے انہاں دے کولوں کچھ بھی توقع کیتی جا سکتی ہے۔ وہ کدی معجزات دا انکار کرن گے، کدی قیامت دا انکار کرن گے، مر کے دوبارہ اٹھائے جان دا انکار کرن گے، قبر دے سوال و جواب دا انکار کرن گے، اور طرح طرح دے اشکال پیدا کر کے لوگاں نو الجھان دی کوشش کرن گے۔ لیکن اللہ دی ذات نے اے مضمون بار بار بیان کر کے اے پلیکھا کر دیتا کہ تسی کسے پلیکھے دے اندر نہ رہ جایا جے، کسے شک دے اندر نہ رہ جایا جے کہ اللہ ایک وقت آئے گا اے سارے دا سارا جہان ملیا میٹ ہو جائے گا، اے نظام زندگی ختم ہو جائے گا، زمین تبدیل کر دیتی جائے گی، آسمان پھٹ جائے گا۔ فرمایا اذا السماء انشقت، او ویلا یاد کرو جدو آسمان پھٹ جائے گا، وآذنت لربھا وحقت، کیوں پھٹے گا کہ او دے رب نے انہوں حکم دے دیتا وحقت، تے آسمان دے لائق اے وے کہ واقعتاً او رب دی موڑے نا، جدو رب انہوں آرڈر کر دوے پھر آسمان دی کی جرت ہے کہ رب دا آرڈر موڑ جائے۔ فرمایا وآذنت لربھا وحقت، جدو تواڈے رب دا حکم تے آرڈر آ جائے گا پھر آسمان انکار کر سکے گا نہیں، پھر پھٹ جائے گا، ٹکڑے ٹکڑے ہو جائے گا۔ جدو رب دا آرڈر آ جاندہ ہے پھر چیزاں پھٹ جاندیاں نے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دور ہے تے آن والے آئے آ کے کہن لگے اگر تسی واقعتاً اللہ دے سچے نبی ہو تے چن نو 2 ٹکڑے کر کے وکھاؤ، چن نو 2 ٹکڑے کر کے وکھاؤ۔ اللہ دا امر ہویا، اللہ دا آرڈر آیا، محبوب اشارہ کرنا تہاڈا کام ہے، 2 ٹکڑے کرنا میرا کام ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انگلی دا اشارہ کیتا، چن 2 ٹکڑے ہو گیا، سجا پاسا سجے پاسے تے کھبا کھبے پاسے۔ اے دے بارے قرآن نے آکھیا نا اقتربت الساعۃ وانشق القمر، او لوگوں قیامت قریب آ گئی ہے، ہون تے چن بھی 2 ٹوٹے ہو چکا ہے۔ فرمایا ایک وقت آئے گا اذا السماء انشقت، جدو آسمان بھی ٹکڑے ٹکڑے ہو جائے گا، آسمان بھی پھٹ جائے گا، وآذنت لربھا وحقت، جدو رب دا آرڈر آ جائے گا پھر آسمان او دا انکار نہیں کرے گا۔ اگے اللہ فرماتے ہیں وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ، او ویلا بھی یاد کرو جدو قیامت والے دن اسی زمین نو پھیلا دیاں گے، زمین نو پھیلا دیاں گے۔ چمڑے دا ٹکڑا نا او دے اندر وٹ ہوندے نے تے وٹ جڑی شے نو پے جان کدھروں اچھی تے کدھروں نیویں، تے جدوں نو کھچ کے پھیلا کے سیدھا کیتا جاندا نا تے ساری اونچ نیچ دی برابر ہو جاندی ہے۔
فرمایا زمین نو انج اسی کھچ کے برابر کر دیاں گے پہاڑ ختم ہو جان گے، کھائیاں ختم ہو جان گیاں، ٹوئے ٹبے سارے برابر ہو جان گے۔ وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ، اس زمین نو پھیلا دیتا جائے گا۔ وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ، جو کچھ اس زمین دے اندر ہے یہ زمین اگل کے باہر سڑ دوے گی، اپنے خزانے سارے باہر کر دوے گی۔ جدو سارے خزانے باہر کٹے گی نا تو انسان حیران ہو جائے گا، پریشان ہو جائے گا، اور ویکھ کے اس قدر تعجب دا اظہار کرے گا تے آکھے گا کی، فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها۔ جدو زمین اپنے خزانے کٹ کے باہر سڑ دوے گی، انسان آکھے گا اینو کی ہو گیا، اے سارا کو جی باہر کٹ دی جا رہی ہے، سارا کو جی باہر سٹ دی جا رہی ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرمان گے اینو کی ہونا ہے، بِأَنَّ رَبَّكَ أَوْحَى لَهَا، تو آڈے رب دا آرڈر آ گیا ہے، تواڈے رب دا آرڈر آ گیا، تواڈے رب دا حکم آ گیا۔ ہون جدو زمین نو اللہ دا آرڈر آ جائے گا، زمین دی کی جرت انکار کر جائے، زمین دی کی جرت اللہ دا حکم موڑ جائے۔ فرمایا وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ، او ویلا بھی یاد کرو جدو زمین نو پھیلا دیتا جائے گا، وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ، تے جو کچھ دے اندر زمین چک کے باہر سڑ دوے گی، وَآزِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، اے دے رب دا حکم آ گیا، اے دے رب دا آرڈر آ گیا، او زمین تے بھی حکم چل دا تے کدا او حکم دوے زمین پھیل جائے، او حکم دوے زمین سکڑ جائے۔ سکڑی سی کہ نہیں؟ یاد ہے کہ نہیں؟ سکڑی ہے نا زمین۔ او 99 قتل کرنے والا گیا عبادت گزار دے کول، حضرت جی بڑی تسی عبادت کر دے ہو، بڑی اللہ اللہ کر دے ہو، یہ دعا کرو اللہ کسی نو عبادت دا نشہ نہ چڑھن دے۔ اللہ اکبر، بڑی تسی عبادت کر دے ہو، اللہ اللہ کر دے ہو، تے میں 99 قتل کر بیٹھا، میری معافی ہے؟ تے عبادت دا نشہ چڑھیا سی نا، کہنے لگا توبہ توبہ توبہ، اسی مر چلے ہیں عبادتاں کر کر کے، قتل تے ایک معاف نہیں، تو 99 دی معافی مانگتا پھرنا، کوئی معافی نہیں۔ انہیں کہا اچھا جے معافی میری نہیں تے ہن تیری بھی معافی نہیں، انہوں ہی قتل کرتا۔ لیکن جیڑی اگ دل دے اندر بل چکی سی، ضمیر نو چنجوڑ رہی سی، وہ بلا انہوں سکون نال پہن دیندے سی، اندھا ہو بندیا اگے 99 کیتے ہانی تے معافی کوئی نہیں تے ہن 100 کر آیا۔ اللہ اکبر، گیا ایک عالم دین دے کول، حضرت جی تواڈے علم دے بڑے چرچے سنے، 100 قتل کر بیٹھا، میری کو معافی ہے؟ تے عالم دین کہنے لگا تینوں معافی مل جائے گی، لیکن شرط اے وے کہ اپنی بستی چھڑ کے فلاں بستی دے اندر چلا جا۔ کتھے یاد آئے حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ، یہ حدیث بیان کرنے لگیا نا، وہ مطالعہ کر کے جمعہ پڑھاندے سن، وہ کیڑا انجی جمعہ پڑھا دیندے سن۔ فرمان لگے کہ عالم دین کہنے لگا جا وہابیاں دی بستی چ ٹر جا، اندے نے تساں منو کہنا حافظ یہ وہابی ترجمہ کتھوں کٹ لے، تے حدیث پاک دے الفاظ نے اس بستی دے اندر چلا جا جتھے ایک اللہ دی عبادت ہوندی ہے۔ تے ایک اللہ دی عبادت کرنے والے کون نے؟ اللہ اکبر۔ عالم دین کہنے لگا توحید والیاں دی بستی دے اندر چلا جا، اے بستی چوں نکلیا گناہگاراں دی بستی نو چھڈیا، اے اجے پنڈوں باہر ہی نکلیا تے موت دا پیغام آ جاندا ہے۔ جنت دے فرشتے بھی آ گیا،
جہنم دے فرشتے بھی آ گیا، تکرار ہو گئی، جھگڑا ہو گیا۔ وہ آندے نے اے دی روح نو اساں لے کے جانا ہے، وہ آندے نے اساں لے کے جانا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے او لڑ دے کیوں، جھگڑ دے کیوں، زمین ماپ کے ویکھ لو، جنہ دی بستی دے بہتا نیڑے وے او فرشتے لے جان گے۔ جن نیکاں دی بستی دے قریب ہے تے جنت والے لے جان، بداں دی بستی دے قریب ہے تے جہنم والے لے جان۔ نہ کہا ٹھیک ہے اللہ، انہاں فاصلہ ماپنا شروع کر دیتا، انہاں فاصلہ ماپنا شروع کر دیتا ہے بداں دی بستی دے قریب سی۔ اللہ ذوالجلال والاکرام نے زمین نو حکم دیتا ہے، زمین نیکاں دی بستی والوں سکڑ جاندی ہے، چھوٹی ہو جاندی ہے۔ اے فاصلہ ناپ دینے تے بندہ نیکاں دی بستی دے قریب ہوندا ہے، جنتی فرشتے دی روح نو لے جاندے نے۔ زمین نو جدوں آرڈر مل جائے سکڑ جا، زمین انکار نہیں کرے گی۔ زمین نو جدوں آرڈر مل جانا ہے پھیل جا، زمین انکار نہیں کرے گی۔ فرمایا وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ يَا أَيُّهَا الْإِنسَانُ إِنَّكَ كَادِحٌ إِلَى رَبِّكَ كَدْحًا فَمُلَاقِيهِ۔ فرمایا ہے انسان انکا کادحٌ، یقیناً تو مشقت کرنے والا ہے، محنت کرنے والا ہے، الی ربکا، تینوں اپنے رب دی طرفوں حکم جو ملے ہے تم محنت بھی کرنی ہے، مشقت بھی کرنی ہے۔ فملاقی، تے اپنے رب دے نال ملاقات بھی کرنی ہے۔ تیرے واسطے محنت بھی ضروری، مشقت بھی ضروری، تے اپنے رب نال ملاقات بھی۔ تے اللہ نے کی فرمایا یا ایھا الانسان، اے انسان، ایمان والیاں نو مخاطب نہیں کیتا بلکہ انسان نو مخاطب کیتا۔ او مسلمان ہے پاویں غیر مسلم ہے، اللہ نو منن والا یا اللہ نو نہیں مندا، کوئی انسان ایسا نہیں جڑا رب دی بارگاہ دے اندر پیش نہ ہوئے۔ فرمایا فملاقی، تیری رب نہ ملاقات ضرور ہونی ہے، رب دی ملاقات تو بغیر تو بچ سکدا نہیں۔ تے رب والو تیری ڈیوٹی لگی ہے کہ انکا کادحٌ، تم مشقت کرنی ہے، محنت بھی کرنی ہے۔ کیوں کہ اللہ نے ہر ایک نو پیٹ لگا دیتا ہے، ہر انسان نو پیٹ لگا ہے۔ اس پیٹ دی خاطر ہر کوئی محنت کر رہا ہے، مسلمان بھی ہے تے محنت کر رہا ہے، غیر مسلم ہے تے محنت کر رہا ہے، رب دا باغی تے نافرمان ہے محنت کر رہا ہے، رب دا فرما بردار ہے تے محنت کر رہا ہے۔ ہر کوئی اپنے پیٹ واسطے محنت کردا ہے، لیکن فرمایا محنت کسے کسے دی رنگ لے آئے گی، محنت ہر کسے دی رنگ نہیں لے آئے گی۔ محنت کسے کسے دی کامیاب ہوئے گی، محنت کسے کسے دی رنگ لے آئے گی۔ محنت غیر مسلم بھی کرے گا، محنت مسلمان بھی کرے گا، ضرورتاں اپنیاں مسلمان بھی پوریاں کرن گے، ضرورتاں اپنیاں غیر مسلم بھی پوریاں کرن گے۔ دنیا دا مال مسلماناں دے کول بھی ہوئے گا، دنیا دیاں سہولتاں کافراں دے کول بھی ہون گیاں۔ اے سارے محنت کر رہے نے، سارے مشقت کر رہے نے، لیکن انہاں دوواں دی زندگی دا فرق بڑا، دوہاں دی زندگی دا فرق بڑا۔ نیند کافر نو بھی آنی ہے، انسان دی ضرورت ہے، ہر ایک نے سونا ہے، کوئی انسان ایسا نہیں جڑا سوندا نہ ہوئے۔ کیوں جی؟ نیند پوری کرنا ہر انسان دی ضرورت ہے نا، تے ہر انسان ضرورت پوری کر رہا ہے۔ کافر ضرورت پوری کردا، کافر سوندا تے کچھ بھی لبدا، بولو کچھ بھی لبدا، کچھ بھی نہیں لبدا۔ تے جے مسلمان سوندا ضرورت اپنی پوری کردا تے اجر عرش والے رب کولوں لے لیندا ہے۔ ضرورت اپنی پوری کردا اجر رب کولوں لے لیندا۔ کیویں؟ فرمایا عشاء دی نماز جماعت نال پڑھدا، فجر دی نماز جماعت نال پڑھدا، اللہ ساری رات ہی نیکیاں لکھ دیندی ہے، یہ ساری رات ہی عبادت لکھی گئی۔
ضرورت کافر نے بھی پوری کی تھی، مسلمان نے بھی پوری کی تھی، کتنا فرق نظر آیا؟ اللہ اکبر۔ او سو کے اٹھیا تے نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صبح اٹھدا تے فجر دی نماز جماعت نال نہیں پڑھدا، فجر دے ٹائم بھی ستا رہندا، شیطان او دے کان دے اندر پیشاب کر دیندا تے سارا دن او دا تھکاوٹ دے نال چور ہو جاندا۔ یہ آپ دی حدیث، آپ دا فرمان، فرمایا سارا دن تھکیا ٹوٹیا سستی دا ماریا تے جیڑا بندہ صبح اٹھدا فجر دی نماز جماعت نال پڑھدا تے اے دی طبیعت حشاش بشاش ہو جاندی ہے، اے دا سارا دن گزردا چست گزردا چلاک گزردا، اے دے جسم دے اندر تھکن باقی نہیں رہندی۔ آپ فرماندے نے اینا فرق ہے ایمان والیاں دا تے غیر مسلماں دا، ضرورت او بھی پوری کردے نے، ضرورت مسلمان بھی پوری کردا ہے۔ اپنے پیٹ نو بھرن واسطے کھانا غیر مسلم بھی کھاندا ہے، اپنے پیٹ نو بھرن واسطے کھانا مسلمان بھی کھاندا ہے، لیکن اونے رب نو یاد نہیں کیتا، اللہ دا نام نہیں لیا، انہوں اجر و ثواب نہیں ملیا۔ مسلمان نے اللہ دا نام لیا ہے، بعد دے اندر اللہ دا شکریہ ادا کیتا ہے، انہوں اپنے رب دے کولوں اجر و ثواب بھی مل جاندا ہے۔ ضرورت اپنیاں پوریاں کردا ہے، لیکن ایمان والا کامیاب ہوئے گا۔ فرمایا یا ایھا الانسان، اے انسان انکا قادحن الی ربک قدحن فملاقی، اور میں ضرورتاں تے ساریاں دے کھاتے پا دیتیاں نے، ساریاں نے محنت کرنی ہے، ساریاں نے کوشش کرنی ہے، ساریاں نے مشقت اٹھانی ہے، ساریاں نے مصیبتاں دنیا تے آ کے برداشت کرنی نے، لیکن فرق بڑا ہے۔ فرق کی ہے؟ فرمایا فاما من اوتی فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا۔ فرق کل قیامت والے دن نظر آ جائے گا، جن نے ایمان اللہ تے لے آندا، اللہ دا فرما بردار بن کے زندگی گزاری ہے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ انہوں سجے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑا دیں گے، سجے ہاتھ وچ نامہ اعمال ملے گا، تے ہوئے گا کی؟ فرمایا فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا، اسی او دا حساب پھر آسان کر دیاں گے، اسی او دا حساب آسان کر دیاں گے۔ آسان کیویں؟ مجرم لے آندا جائے گا اللہ دی عدالت دے اندر، ایدہ نامہ اعمال پیش ہوئے گا، نیکیاں دا رجسٹر بھی گناہاں دا رجسٹر بھی، اللہ فرمان کے جاؤ انہوں لے جاؤ انہوں جنت میں چلا جاؤ، نہ نیکیاں پھولیاں گئیاں نہ گناہ پھولے گا، جاؤ جنت میں چلا جاؤ، اے بغیر حساب دے جنت میں جا رہے ہیں۔ تو نبی علیہ السلام فرماتے ہیں میری امت دے 70,000 لوگ جنت دے اندر بغیر حساب دے جان گے۔ ایک دوسری حدیث، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام رو رہے ہیں، آسمان تو جبریل آئے، اللہ نے بھیجیا جبریل جا میرے محبوب پیغمبر نو جا کے پوچھ، سوال کر ما یبکی کا، تو انہوں کیڑی شہر لا رہی ہے؟ تے جبریل نے آ کے سوال کیتا، تے آپ فرماندے نے مینوں امت دا بڑا فکر ہے، مینوں امت دا بڑا فکر ہے۔ اللہ فرماندے نے جبریل جاؤ جا کے محبوب پیغمبر نو کہہ دیو کہ 70,000 تہاڈا امتی میں بغیر حساب دے جنت دے اندر بھیج دواں گا۔ آپ نے سنیا نا، تے آپ فرماندے نے جبریل بس 70,000 بس 70,000؟ اللہ فرماندے نے جبریل میرے محبوب پیغمبر نو کہہ دیو ہر 1000 دے نال 70,000 ہور لے جایا جائے، ہر 1000 دے نال 70,000
اور لے جایا جائے، اللہ اور ضرورت ہے، فرمایا والا سوفا یوتی کا ربو کا فترضا، محبوب اس دن جویں آندے جاؤ گے میں اونجی کردہ جاؤں گا، فسوف یحاسب حسابا یسیرا، فرمایا آسان حساب ہوئے گا کہ اللہ دی بارگاہ دے اندر نیکیاں دا رجسٹر بھی آ گیا، گناہاں دا رجسٹر بھی آ گیا، کوئی شے رب نے پھولی، کہتا جاؤ لے جاؤ انہوں جنت دے اندر۔ اللہ فرماتے ہیں جنہوں میں کل دینا مینوں کوئی ہے پوچھن والا، مینوں کو ہے پوچھن والا کہ اے دا رجسٹر کیوں نہیں پھولیا تے فلانے دا کیوں پھولیا گیا؟ اللہ الصمد، فرمایا میں بے نیاز ہاں، جویں چاہواں کر دیاں، ایک طریقہ۔ فرمایا دوسرا طریقہ آسان حساب دائے ہوئے گا کہ اللہ دی ذات اپنے گناہگار بندے نو اپنے کول بلا لوے گی، کول بلا کے چادر پاک نے اولے کر کے فلانا گناہ کیتا ہی جی کیتا، فلانا کیتا ہی کیتا، یہ گناہ سندا جائے گا، اقرار کردا جائے گا، مکرے گا نہیں۔ اور یہ گل یاد رکھو، دنیا تے بھی گناہ کر کے مکریا جے نا، دنیا تے بھی گناہ کر کے آکڑیا جے نا، وگرنہ اے کفیت قیامت والے دن بھی نصیب نہیں ہوئے گی۔ یہ اتھے بھی کہہ رہے اللہ ہو گیا، اے بھی ہو گیا، اے بھی ہو گیا، اینے گناہ سن کے نا یہ اپنا حوصلہ ہار گیا کہ آج کام اوکھا ہو گیا۔ تو اللہ پتہ کی فرمان گے، سارے گناہ گنا کے نا اور قیامت والے دن اور دنیا دے اتے تیرے گناہاں تے میں پردہ پائی رکھیا۔ ساڑھے گناہاں تے پردہ پان والا کون ہے؟ اللہ سانو بھی توفیق دے دے۔ فرمایا جن نے کسے دے گناہ تے پردہ پایا نا، اللہ قیامت والے دن او دے گناہاں تے پردہ پایا نہیں، وگرنہ حال کی ہے ایک گناہ میرا لوکی ویکھن۔ ساڑھا حال تے ہے نا کہ بس مولوی دی کوئی غلطی سامنے آ جا سی کڈو انہوں مسیحتوں، ایک گناہ میرا لوکی ویکھن تے دیون دیس نکالا، لکھاں گناہ میرا رب پہ ویکھے جو پردے پاون والا۔ فرمایا دنیا تے تیرے گناہاں تے پردہ پائی رکھیا، آج بھی تیرے گناہاں تے پردہ پا کے جا تینوں جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا، فرمایا اللہ ادا حساب آسان کر دیں گے۔ آسان حساب کیویں ہوئے گا؟ تیسرا نسخہ آسان حساب کیویں ہوئے گا کہ کچھ عمل ایسے ہوں گے، چھوٹے ہوں گے، چھوٹے ہوں گے، چھوٹے عمل ہوں گے، لیکن اللہ اونا دیا نیکیاں بہت زیادہ عطا کر دیں گے۔ عمل تھوڑا آئے گا لیکن تھوڑے عمل دا بدلہ رب کو لو بہتا مل جائے گا۔ یہ بھی آسان حساب ہے کیویں کہ اللہ دی بارگاہ دے اندر پھر ایک مجرم آئے گا، لیا ترازو دے کول کھلا رہا جائے گا، ترازو لگا پاؤ آئیے دیے گناہاں دے رجسٹر، گناہاں دے رجسٹر پائے گا، ایک رجسٹر رکھیا، دوجا رکھیا، تیجا رکھیا، چوتھا رکھیا، کردیاں 99 رجسٹر رکھ دیتے ہیں۔ فرماندے نے جتھوں تک ایدی گناہگار دی نظر جاندی ہے نا اتھوں تک گناہ ہی گناہ لکھے نے، 99 رجسٹر گناہاں دے ہکا بکا ہو جائے گا۔ تے اللہ فرمان گے ایدی ایک چھوٹی جننے کی ساڑھے کول موجود ہے، وہ بھی لے کے آؤ، وہ چھوٹی جی پرچی لے آندی جائے گی، او دیتے کی لکھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ چھوٹی جی پرچی رکھی جائے گی تے 99 رجسٹر ہولے ہو جان گے۔
پرچی بھاری ہو جائے گی، یہ بھی آسان حساب ہے، فسوف یحاسب حسابا یسیرا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ ایدا بھی آسان حساب ہے، ایدا بھی تے اما جی عائشہ فرماندیاں نے ساریاں دا سوکھا ہو گیا ہے تے پھر اوکھا کیدا ہے؟ ساریاں دا ہی سوکھا ہی کری جاندے ہو، پھر اوکھا حساب کیدا ہونا ہے؟ پھر مشکل حساب کیدا ہونا ہے؟ آپ فرماندے نے منو کی شل حساب، جدے کولوں حساب دے بارے تفتیش کر لئی گئی، پوچھ پرتید شروع ہو گئی، اے فلانا گناہ کی کیوں کیتا ہی؟ جنہیں کولوں کیوں دا سوال کر لیا گیا، فرمایا فقد حالکا او ماریا گیا۔ کیوں دا رب دی بارگاہ دے اندر جواب ہی، یہ سارے بہانے جڑے نے بندہ دنیا تے چلا لیندا، لیکن رب دی بارگاہ دے اندر کوئی بہانہ چلے گا؟ انج سمجھ لو ایک بدکار آئے گا، اللہ نے اگر وہ دی تفتیش شروع کر دیتی، دس کیوں بدکاری کیتی ہے؟ بیوی کوئی نہیں سی؟ جی ہے سی، دس پھر کیوں کیتی؟ کیوں دا کوئی جواب؟ جی شادی نہیں ہوئی تے کر لیندا شادی، کیوں نہیں شادی کیتی؟ کیوں دا جواب کوئی نہیں۔ فرمایا جیدے کو لویا پوچھ پرتید شروع ہو گئی نا کہ فلانا گناہ کیتا ہی تے دس کیتا کیوں، بس او ماریا گیا۔ اس تو علاوہ جننے بھی نے سارے دا حساب سوکھا سوکھا، فرمایا فسوف یحاسب حسابا یسیرا، انہاں دا حساب سوکھا سوکھا ہوئے گا، وینقلب الی اہلہ مسرورا، اے سجے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑ کے اپنے گھر والیاں دے کول آئے گا تے بڑا خوش ہوئے گا، راضی ہوئے گا۔ واما من اوتی کتابہ وراء ظہری، تے جنوں کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑایا جائے گا، اس مجرم دے ہاتھ پیچھے بننے ہون گے تے فرشتہ دی شکل ویکھنی بھی گوارا نہیں کرے گا، مگروں دی آ کے انہوں نامہ اعمال پکڑائے گا تے اس وقت اینا ذلیل و رسوا ہوئے گا، آکھے گا یا اللہ مینوں موت ہی آ جائے، میرے تے ڈم مرندہ مقام ہے کہ مینوں آج کھبے ہاتھ دے اندر نامہ اعمال ملیا۔ فسوف یدعو ثبورا، موت نو پکارے گا، ویصلی سعیرا، اللہ فرماندے نے انہوں کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑا کے اسی جہنم دے اندر داخل کر دیاں گے۔ انہو کان فی اہلہ مسرورا، کیونکہ دنیا دے اتے بڑا خوش زندگی گزار کے آیا، انہیں اللہ دے حکمہ دی پرواہ نہیں کی تھی، اپنی خوشیاں نو مد نظر رکھیا۔ کی آندہ سی مولوی جی کوئی گل نہیں، منڈے دا کیڑا روئی روئی ویاہ ہونا ہے، نہ ایڈے ڈاڈے فتوے دیا کرو، وجا لین دیو بینڈ وجے، چلا لین دیو انہاں نو شرلیاں پٹاخے، انہاں نو کنجر نچا لین دیو، منڈے دا ویاہ کیڑا رود رود ہونا، خوشی دا موقع۔ فرمایا دنیا دے اتے اپنے گھر دے اندر بڑیاں خوشیاں کردا رہیا، اللہ دے حکمہ دی پرواہ نہ کیتی۔ اج ساڈا فرشتہ جڑا ہے دی شکل ویکھنی بھی گوارا نہیں کرے گا، کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑا کے جہنم دے اندر سٹ دیتا جائے گا۔ دعا کرو اللہ سانو اپنے حکمہ دی پرواہ کرن دی توفیق نصیب کر دے۔ فرمایا انہو کان فی اہلہ مسرورا، دنیا دے اتے بڑی خوشگوار زندگی گزار دا رہا، اللہ دے حکمہ دی انہیں پرواہ نہیں کی تھی۔ انہو ظن اللہ یہور، انہیں سمجھیا کہ اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، مینوں تے دوبارہ اٹھایا ہی نہیں جانا، بلا ان ربہ کان بہ بصیرا، فرمایا اللہ انہاں دیاں ایک ایک حرکتاں تو باخبر ہے تے ویکھن والا ہے۔ فلا اقسم بالشفق، مینوں قسم ہے شفق دے وقت دی، واللیل وما وسق، مینوں رات دی قسم، والقمر اذا اتسق، تے مینوں چاند دی قسم، لترکبن طبقا عن طبق، تسی ان قریب ضرور درجہ بدرجہ چڑھ دے جاؤ گے، بڑیاں تبدیلیاں ہون گیاں، کدی بچپن گزرے گا، جوانی گزرے گی، بڑھاپا گزرے گا۔ اگر اللہ دی ذات اینیاں تبدیلیاں پیدا کر سکتی ہے تے تینوں دوبارہ زندہ نہیں کر سکتی؟ جڑا رب منہ تے داڑھی نہیں داڑھی اگا دیندا تے داڑھی اگان تو بعد کالی نو چٹیاں کر دیندا، اینیاں تبدیلیاں جڑا رب کرنا جاندا تے کی خیال ہے تینوں دوبارہ زندہ نہیں کر سکتا؟ تیرے اندر اینی کو تبدیلی نہیں آ سکتی کہ مرن تو بعد تو دوبارہ زندہ ہو جائے؟ فرمایا لترکبن طبقا عن طبق فما لهم لا یؤمنون،
ਇੰਨੀਆਂ ਤਬਦੀਲੀਆਂ ਵੇਖ ਕੇ ਵੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਹੋ ਗਿਆ, ਈਮਾਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਬੂਲ ਕਰਦੇ? ਇਹ ਕਾਫਰ ਮੱਕੇ ਦੇ ਜ਼ਾਲਮ ਜਿਹੜੇ ਨੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਈਮਾਨ ਕਬੂਲ ਕਰਦੇ? وَإِذَا قُرِئَ عَلَيْهِمُ الْقُرْآنُ لَا يَسْجُدُونَ فرمایا جدو قرآن پڑھیا جاندہ سجدہ نہیں کردے بل الذین کفروا یکذبون بلکہ یہ کافر جڑے نے اللہ دے حکمانوں جھٹلاندے رہندے نے واللہ عالم بما یون جو انہاں دے پانڈے دے اندر ہے سینیاں دے اندر ہے اللہ انہاں نوں بخوب جاندا ہے فبشرہم بعذاب علیم تے جننے بھی قیامت دے منکر نے اللہ دے نبی انہاں نوں عذاب دی خوشخبری سنا دیو بطور استہزاء بطور مذاق جی میں پہلے سپارے دے اندر فرمایا نا اللہ یستہزئ بہم ایک وقت آئے گا آج اے اللہ نہ مذاق کا بنا دے نے نا اللہ دی آیتاں دا مذاق اڑا دے نے ایک وقت آئے گا اللہ انہاں دا مذاق اڑائے گا فرمایا انہاں نوں دردناک عذاب دی خوشخبری سنا دیو الا الذین آمنوا وعملوا الصالحات لہم اجر غیر ممنون مگر جڑے ایمان والے نے نیک عمل کرنے والے نے انہاں دا تے اجر ہی ختم نہیں ہونے والا انہوں نے اساں جدو جنت دے اندر ٹھہرا دینا لمبی زندگی ملنی ہے جڑی ختم نہ ہونے والی ہے اللہ دے حضور دعا ہے اللہ مینوں تانوں جہنم دی تتی ہوا تو ہی محفوظ فرمائے